بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعت لیل و نہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ الرزقا طوعا و تمتعہ فیہا طویلا۔ الہی بارہویں بادشاہ دی نصرت کرن والے دی حفاظت فرما، آمین۔ جتنے بیمار ہیں شفا عطا فرما، ناصر شاہ صاحب نو مالک مکمل شفا عطا فرما، بانیان سامعین حاضرین دی توفیقات اضافہ فرما، فلسطین دے مظلوم مسلمانہ دی مالک غیبی طور تے مدد فرما، آمین۔ دشمن اسلام نو مالک نیست و نابود فرما، یوسف سیدہ بقیت اللہ ولی العصر صاحب الامر حجت القائم بادشاہ دے ظہور تاجیل فرما، آمین۔ عملاً سیرتن صورتن مالک دی زیارت دے قابل بنا، آمین۔ ذکر دے صدقے مالک صغیرہ کبیرہ گناہ معاف فرما، آمین۔ بادشاہ دے ظہور دی تاجیل وستے مل کے سالما یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اجازت ہے جی؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد، صلوات الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبی دی ذات سونی صلوات الصلاۃ والسلام علی وزیرہی و خلیفتہی و ابن امہی علی ابن ابی طالب امیر المومنین
یا علی مشکل کشا علی علیہ السلام بے نوادہ آسرا یا علی مومن تے منافق دی پہچان یا علی زینت المسجد والمنبر فاتح الوحد والبدر والهنين وبیر العلم بالحسن والحسین کدائی دا وسدی آئی اختتامی پرس ہے کافی وقت دی میرا خیال مجلس شروع تھک ونجنا بشریتیں توڑے روان تے پابندی نہیں پابندی بھیڑ دے آئی جے کچھ اپنے دیا نال کرنے سبحان حسین بادشاہ دی ذکر سنن واسطے یاد مناون واسطے اللہ توری تخلیق کی تھی ماحول مد نظر رکھ کے چلو بھرا کلو حاضری ہو گئی وعدہ وفائی ہو گئی ٹیکس لے آلے دریوی سال دا بڑھڑا جوان بھرا دی نگری چاہے سبحان اللہ کیا بات ہے مولا سید ابن سید آدھا بسم اللہ کرا انہیں آگا صاحب کل سن دے پہ آوے خلوص دا ہومنا شرط ہے ازادار آندے عبادت کرنے کوشش ہوندی یہ آنکھ دا وضو تھی جابر شاہ جی بعض اوقات بابا جی آنج نہیں آ سکتی میں انہاں دی غربت بھی اپنا جڑی سکھ دی گئی ہے کوئی آنکھیں آلیا تیرے حسین دے وڈی ارمان سبحان اللہ اچھا جڑا اے رنگ تھوڑا محول ویک کے نا میں نے بڑا پسند آئے بوضو کھڑا میں کوئی تمہید نہ کرے حالت کیڑی آئی آیا اکبر دی جاگیر دے وچ او توریاں جائیاں دے پردے محفوظ رہا بسم اللہ کا جی سید عزادار تو ہو توری نگری عزادار ڈھیر سارے عرصے بعد توری زیارت نصیب ہوئی ہیں 23 سال دا بڑھنا میرے نوجوان ویروں خدا گواہ تو اڈا رومنا بموک ہے بزرگ جلدی رو پوندن آیا اکبر دی جاگیر دے وچ آیا میرا اللہ تے تھی کے سجاد رہائے اٹھی دیکھ میں جیندی گھینے آیا تیرے پالن والی سبحان مائے روئے دی گڑی گلے آدھے تیری ماں اجڑی کو کھا گئی بازار دین جیز فضائے اٹھیا پلا
سبحان اللہ گھین مامل توں گی ای تھی کمزار پھرا پہلی بہنے جیڑی سال بعد ویر دا چہلا منائے بھیرا مرے بھینی جا نہیں چھڑے نہیں اچھا اللہ کرے شالا کہیں بھین دا بھیرا نہ مرے مانو نے نبی دا صحابی اکھی تو نابین جابر ابن عبداللہ انصاری سیدہ دا حدیث کی ساتھ رابی نال غلام یمن گیا جنہ بطول دے پتر مدینہ چھوڑے جوانی مانو یمنی چوایا ازادار گھر دے افراد بیٹھے ہو زندگیوں نے سفر کر کے آئے مدینے دی شاجی فضا سوگوار لگی نوکر نو آدھے لگ دے مدینہ ویرانے آدھے زردار ویران کیویں نوے مدینہ دی رونق حسین نالائی حسین بھیڑی لے کے کربلا بسم اللہ کرا جی سید مولا سید نے حسین لگے گئے کربلا سفر کریں دویا کربلا آئے جڑے لوگ نہیں گئے اللہ تو نو 14 دا زوار بنائے جڑے گئے مولا پھر گئے نمجھے معصوم دی زیارت دے پہلے غسل زیارت کرنا پہندا ہے جہاں میرائے بارہ مربع میر ریاست غسل زیارت فرات دے کنارے کی نوکر جتی رکھی ادھے جابر پال ہے بڑھڑے خاردار جھاڑیے کنڈے نتا نبیروں دے ٹورے نہ دے نالین چاہ ادھے کیوں نے پیدا دے کیویں پاواں سنے 12 میل مربع ریاست غریب دی لاش تے گھوڑے بھجائے نے سبحان اللہ سبحان گھوڑے بھج دے رہے پتہ نہیں کتے کتے غریب دا خون ہے او ماتمی ازادار میرے مولا دے تو سونے ماتم بھی کیتا ہے ذکر بھی سن دے پہ ہو نوجوان ویروں جہاں بیرایا 12 مربع میر ریاست عطیہ بھی تاریخ لکھا ہے غلام میں پوچھ دائر شاہ مقتل چکینوان بابا جی مقتل جائے جڑے لوگ کربلا گئن گنج شہداء دیر قبرہ میں کیا دے زردار پتہ نہیں دیر قبرہ ایک وڈی قبر ہے نال بے پازے ایک اور قبر ہے پیرالے پازے قبر ہے ایک زجے بازے قبر ہے آدھے نسا کتے ستا ہے فرمایا نانا ایت میں ستا پواندی اکبر ستا ہے آیا میرا اللہ مولا میں نے داستان سناؤ کربلا کے ہویا فرمایا نانا بھرا کس گئے بھیڑی نال آئی ہے نہ دے بھیڑی نال بھرا دے مریمن دے بعد شام لگیاں گئی آدھے سردار المالک کی دے میں اسے 70 واسطے بینڈ شروع کی المالک کی دے حسین آدھے نانا کیا کھنا چاہنے آدھے غازی وفا نہیں کی تھی
فرمائے غازی دی بہو وڈی وفائے آدھے غازی دے ہوندے بھیڑی لٹیاں فرمائے نہیں پہلے پھرا مارے آوات بہن رسیاں پائیں سبحان اللہ جویں تساں قیمت ادا کریں دے پے ہو نا وین اگلے اوکھے میرے پتر ہاتھ کھول لے سو ہاتھ بن کی مجلسہ نہیں سنی نہیں ہے غافل ہو کہ نہیں سننا چکے تو سازاداران دی اولاد جابر آدھے مولا المالا کدے او فرات دے کنارے نہر الکمال پاس ٹریا 2 رکعت نماز زیارت معصوم شاہ جی پڑھی غازی ارمان وڈین غازی کرمانے بابا جی آدھا بیٹھا ہے توڑے بابے کول جناب عقیل درخواست دیتی آئی یا علی شادی کرو بہادر قبیلے دی علی شرط رکھی آئی شادی دا کیوں درخواست دیتی آئی آدھیں نساں ہاشمیتوں بطول دیاں دیاں بطول دے بعد روان پسند نہیں کئی مستور آوے انہاں دی خدمت کرے روان نہ دے وے علی شرط رکھی آئی بہادر قبیلے دی دی ہوئے تھوڑ جے ہارڈ نہیں ہونا چاہیے بہادر قبیلے دی شرط ازاں پوچھے آئی بہادر قبیلے دی شرط کیوں رکھی ہوئے فرمایا نے میں جانا اللہ میں نو اسی جو ایک پتر دے وے جڑا انہاں نو روان نہ دے وے آدھے غازی ارمانے تو ہی جیتا ہے کربلا 4 پھرا ہے نالیا دی چادر لٹی گئی ہے آدھے بھیڑ بھرا دی چوب کھا گئی یا سیدہ سبحان جابر آدھے المالا کوئی نوکر واسطے حکم ہوئے فرمائے نانا میں نو حکم آئی میں تو نہ دے امر دا پابند تفصیل دا وقت نہیں نانا ارمان ایک ڈیوٹی ذمہ لینا مولا نسو کیڑی فرمائے نانا جنگل نہیں ہے محلہ بن گئی ہے اتلو گزر دن سوارو گے منو تکلیف ہوندی ہے 12 میل مربع ریاست جب پتہ نہیں کتے کتے غریب دا خون ہے سبحان اللہ سبحان اللہ بھلاؤں نے اللہ توڑی نسلہ تے رحم فرماوے زندگیوں نے پیو مار نصیب ہو جابر آدھے کیا کرنے فرمائے جابر خیال کریں تو مجاور بھی ہے پہلا ظاہر بھی ہے کوئی گزرے مسافر بابا جی بھاویں اپنا ہوئے بھاویں بگانا بھاویں غلام بھاویں ریت بھاویں دن ہوئے رات ہوئے اپنا ہوئے بگانا ہوئے کوئی گزرے سوار ہو کے انہوں نے آنکھیں اتھا لے پوئے جنگل نہیں ہے محلہ بن گئی ہے سبحان اللہ تو ایسے لئے اتنا ہائے کر کے رومنا موجے تو گھٹ نہیں یہ اگلے مہن بڑے اوکھے تو زیادار ہو جہاں برادر سردار ٹھیک ہے لیکن باز فرمائندن ہار کہیں کو روکیں اگر کوئی پیدل نہ گزرے انہاں نو آنکھیں واللہ مارو اے جنگل نہیں ہے محلے
لیکن ایک گل دا خاص خیال رکھے جدہ والے جدہ 53 ماما لائی انہوں نہ روکے بلکہ آکے نوکر بھی یاد ہے بھاوے اٹھ قبرہ تو گزار سبحان اللہ سبحان جوانی مانو باویں اٹھ قبران تے باویں بسم اللہ کرا انہاں نو نہیں روکنا جا میرا دے اجاں بیٹھا آئی اکاں تو نبین آئی بابا جی پتہ نہیں کتنی دیر گزری ہو سی شام والے رستے تو کوئی دھوڑ اڑدی نظر آئی ادیاں دیا ٹر چلیے کوئی قابلہ بھی آندہ رستے تے آکڑیں دھوڑ پھٹیے جا بیرا دے دسا کیا شاید ہے ترائے محملیں آدھے غور نال گنے آدھے ترائے محملیں آدھے دل کریں دے لگ دے غور نال دیکھ مجدہ 53 ہوئے شاباش جوانی مانو تو نہیں نسلہ کسی جی میرا ویر میں نوکرا مالک تری حفاظت فرماوے جابر ادھے قافلے دا سلار کونے آواز ایتی دی ایک مہاری بیمار کولا ہے ادھے مسافر میرا سلام ہوئے سید ادھے میرا ہی سلام ہوئے جابر چپ کر گئے نوکر دے کلام کر دے نہیں لگ دے لہجہ میرا سنیا تو آئے میرا اللہ پنج محمد دور ڈٹھائی نہ جابر نے جابر سوال کر گیا دے مسافر کدو بیان دے ہو سیدہ دے شام کیوں گیا ہے تبلیغ دی خاطر نوکر دے پانی لایا تھکی ہوئے مسافر الواتنانو پیغام دے جا سید رو گیا دے دساوی نگریت پانی پیوان لینے نہ دے پابندی نہیں آدھے سال پہلے اللہ ہوئی مارے آجڑا بولی نہیں بھولے آیا میرا اللہ شاہ جی کوئی وقت یاد نہیں آیا جی جوانی مانو سال پہلے آیا میرا اللہ خدا گوائے ٹیکس لیا لیو کاش وقت ہونا تلانی مجلس پڑھتا بابا اتنی درازی راسو ماحول میں مد نظر رکھنا ہے جابر جڑے ویلے آگئے ہو روتا ہی کنا گزرے آئے سیدہ 10 سال پہلے آدھے تنا جنگل آئی ہون مولا بڑھ گئی ہے جی میں جو موری ماملچ بیٹھی آئی آدھی اللہ تیرا لکھ سانے نو مولا بڑا بڑھ وستے میں سال کہہ دڑ رہی ہے سبحان اللہ اور تواریاں زندگیاں ہوئے جی ہاتھ نہ منو میں جو نوکر میں سال کہہ دڑ رہی ہے آواز آئیے جابر دی مسافر لہنا پوسی سیدہ دا قیدہ حکم المال عباس دا سیدہ دا لکھ لکھ سلام ادھے مالک کون ادھے مالک حسین نگری اکبر دینا جوانی مانے سیدہ دے وط روب غازی دے کیوں دکھائیں دے ادھے نراز نوے مسافر حسین صابر غازی جلالیاں لے حسین کہنو کچھ نہیں آدھے رو گیا دے سچے جے کہنو آگے آتا بھیڑی بازار نہ بنینا مرحبا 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 اتیاد سردار تو کلام کریں دے
میں ڈٹے غریب دی گردن چرات جاری آیت اللہ جواد تہرانی لکھنے مجتہد سجاد گل جو توک لتھائی آدن صرف سجاد دی چیخ نہیں گردن دیاں ہڈیاں نظر آندیاں گوشت اتنا زخمی آئی بہو نفیس ہے نا جڑے قلم نہ پہنے ہیں تے چھالے پہنے ہیں ذمہ دار گھرانے دا فرد آپ نہیں کھڑا دا آخری دو وینے جنہ وینے تسا لوگ پسند کر دے ہو جابر ابن عبداللہ انصاری آقا مسافر لانا دا پوسی المال دا حکم بی بی بدر کو صدیا دیئے میرے قریب سجاد قریب ہے بی بی آدیئے نو آق میں لے پوسا اپنے سردار نو انیا کھالا میں تھکی ہوئی شاباش زندگی ہوں دے بسم اللہ کرا توڑے ہاتھ ماتم تسینے تے پیامن بسم اللہ کرا میں تھگی ہوئی جی جوانی مانو جی میں نو کرا زندگیوں نے ہاتھ شالا کسے دے محتاج نو میں جڑے ماتم وزدے اٹھینے روندے سارے عزادار بیٹھے نہیں تھا کوئی تماش بھی نہیں ورنہ نہ ہوندے مجلسیں چلو تھوڑی محبت تو سونا سون دے پہ دو وینٹ کردہ جابر نو آگے سجاد بادشاہ رچے ہیں میری ماں پیا دیئے وانجل مال نو آکھا لہاوے میں تھکی ہوئی ہوں جابر ٹورن لگ گیا دے لہنا دا بوزی زیادہ دے کار تورج کلامی باد جابر میرے دکھیوں زخام دکھا نہیں وانیا فضل دے او بابے کو میرے پردادار لہا رو گیا دے تواری شانج کوئی نہیں فرق بودا او میری ٹران دے قابل ماں نہیں اسو بازار آیا میرا اللہ بور کی دے جتھے لبھدا ٹرن دا سبحان اللہ سبحان اے چھوٹے بچے ہی رون دے پہن خدا گوائے یہ عزاداران دی تربیت دے جامر ٹر دیا دیا دے اللہ جانے نہیں جو لانی کوئی علی دیدی عباد قبر دیائے جابر اللہ عباد زد روندہ کیوں یاد کے دسائے کہ قابلہ آئے شام وچوں تے جیدی کل پوشاک سے آئے بیمار ودائے آئیو میرا اللہ رات روندہ مزدوران دے ہمراہ رو گیا دے میں حکم دیتا او چوب کر گئے آئیو میرا اللہ دزو تواری کیا منشائے کمبل مسائے بی بی ہے کچھ آدن آن دی جوانی مانو قبر حال گئی ہے آدن جابر انو آگ سارے اٹھ لایا میری قبر تے بلانو کر پیا دہی تینا پہ کا نام دیا لیا سارے آنکھوں ہائے سیدہ میں نو ناز جا
سبحان اللہ سبحان اللہ۔ اچھا خدا گوائے ایک منہ دکھی دیا وینے بیمار دی غربت سننی جابر ٹریا جابر دیا من تو پہلے لائے پیانو آدھیاں علی دیاں کچھ بی بیاں جڑیاں مقدل تکاں دیاں 9 دفعہ باندھی ہیں 9 دفعہ اٹھی دیاں سجاد پھوپیاں نو لے کے چاچے دی قبر تے آئے آخری وینے چاچے دی قبر نال شاہ جی 23 سال دا بٹھنا ٹیک لا گیا دے چاچا قبر تو باہر میں چویٹھی چو بارہ لایا انہاں چو سنیار تیری بہن آلیا کہڑی ہے قبر لیے رو گیا دے چاچا ایک نوکر عرض کریں دیا دن بول میرا وقت امام رو گیا دے اٹھی سانب کجائے چاچا بھیڑی دے او میڈا کھا گئی جگار بازار او ہائی اتنی بھی آئے بازار دے ویچنا نٹور سنگ دے شتار رو گیا دے اس بھیڑ دے ویچے ٹورے شمر نے پیدل میڈے تھکے ہوئے پردان دارے رہیے باغی آدھی الہی اے عبادت اپنی جی بسم اللہ کرا حکم نے دن میرا دن ماتا رو گیا دے او زمبیر دے ویچ ڈورے شمار نے پیدل میرے تھکے ہوئے پردہ دارے رہیے باغی آدھی امت نانے دی میڈا وطن تے ونا الہی عبادت قبول فرما ناصر شاہ صاحب اچھا چلو ایک وین سن نگری چاہیے روکیا دیئے شام دی قیدن آئی میں پردیسی اویر ہو گئی قید رہائی میں پردیسی اویر بھلا ہوئی سبحان اللہ بعد ترے میری چادر لاکے گلے وچ امت نے رسیاں پاکے شہر بشہر پھرائی وے پردیسی ویرن اچھا چلو تھوڑا حکم پھر پڑھنا رو گیا دیئے اپنے پتر تکول سمائنی میرے بچڑے کے تھے دفنائے قبر نظر نہ آئی میں پردیسی ویرن اچھا فرمائے سارے جو آئے میری دھی نہیں آئی رو گیا دیئے شمار دیا دھڑکا تو ڈر گئی ویچے زندان سارے ماتم کرو سکینہ مر گئی شام دے ویچے دفنائی وے
الہی ناصر شاہ صاحب نو شفا شمار دیاں جھڑکاں تو ڈر گئی ویچ زندان معصوم مر گئی شام دے ویچ دفنائی وے پردیسی ابھی الہی سادات دا اتمام منظور فرما جتنے ازادارہ مکانا نتین مالک عبادت شمار فرما ذکر دے صدقے مالک سارے صغیرہ کبیرہ گناہ معاف الہی ازاداران دے شرعی حاجات پورے فرما فلسطین دے مسلمانان دی مالک غیبی مدد فرما جتھا جتھا مسلمان پریشانیاں دور فرما عالم اسلام نو مالک اتفاق و اتحاد نصیب فرما اموات دی مغفرت فرما سانات مومنین نو وسیع تر رزق عطا فرما بارہویں بادشاہ دے مالک زیارت دے قابل سن بڑا سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما نظر نیاز ماتمداری ذکر و اذکار دا ثوابت و فعل چہار دا معصومین بانی مجلس دے مرحومین دے روح پر فتون و عطا فرما مریے حسین حسین کر دے جیوی علی علی کر دے دامن پنجات باراں دا ہوئے ہتھ سنگونا گاراں دا ہوئے یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد و عجل فرد